اچھا مینو اس دا جواب دے فہل یرتد احد منہم مینو اس بات دا جواب دے جتنے بھی اس پیغمبر تے کلمہ لے پڑھ کے آئے نے جتنے بھی لوگ اس پیغمبر تے ایمان لے کے آئے نے جتنے لوگوں نے اسلام دے اندر داخل ہوئے نے جتنے لوگوں نے اسلام نو قبول کیتے ہیں اس بات دا جواب دے اسلام نو قبول کرن تو بعد کوئی پھر بھی گیا ہے اسلام نو قبول کرن تو بعد کسی نے کدی کسی نے اسلام نو چھوڑ بھی دیتا ہے میری طرف توجہ کرنا ایک کافر سوال کر رہے ہیں تے کافر ہی جواب دے رہے ہیں کافر سوال کر رہے ہیں تے کافر ہی جواب دے رہے ہیں کافر سوال تے بار بار کیوں بات دہرا رہے ہیں میری طرف توجہ کرنا کافر سوال کر رہے ہیں کافر جواب دے رہے ہیں سوال کی ہو رہے ہیں کیا نبی دے صحابہ وچوں کوئی پھر بھی گئے ہیں سردار ابو سفیان کہنے لگا بڑے بڑے ظلم برداشت کیتے نے ہونا تکتے انگاریاں تے لیٹ گئے نے ہو اپنے بچے گرم تیل دے کڑاوائیں سٹانے برداشت کر رہے نے اپنے ماں بیویاں قربانیاں برداشت کر رہیاں نے اپنیاں دولتاں دیاں قربانیاں برداشت کر رہیاں نے اسلام دا جھنڈا اٹھان دی خاطر انہاں دے بازو کٹ دیتے گئے نے کلمہ پڑھن دی خاطر انہاں دیاں زباناں کٹ دتیاں گئیاں نے لیکن نبی دے یاراں دی پوری سیرت اٹھاؤ مینوں اج تک کوئی بھی ایسا بندہ نظر نہیں آیا جڑا پھر گیا ہوئے جڑا اسلام قبول کر کے اسلام نو چھوڑ گیا ہوئے ایک کون جواب دے رہے ہیں بولو سارے سوال کرنے والا کون ہے سارے بولو میں ایک بڑی قیمتی بات سمجھانی ہے سوال کرنے والا کون ہے جواب دینے والا اس وقت کون ہے اس وقت کون ہے بعد وچ مسلمان ہوئے اس ٹائم کون ہے سوال کدے بارے ہو رہے ہیں نبی دے یاراں دے بارے آپ دے صحابہ دے بارے تے جواب سوال کی ہو رہے ہیں کیا کدی انہاں اسلام لے آن تو بعد اسلام چھڈیا وی ہے کافر گواہی دے اللہ دیاں کروڑاں رحمتاں نازل ہون سردار ابو سفیان تے رضی اللہ تعالیٰ عنہ جتھے لیٹے نے اللہ اپنی کروڑاں رحمتاں دا نزول فرمائے سردار ابو سفیان حالت کفر جواب دے رہے نے جڑا محمد کریم صلی اللہ علیہ وسلم دا ایک باری کلمہ پڑھ لوے انج کدی ہویا ہی نہیں ہو کلمہ پڑھن تو بعد پھر جائے میں کی آکھاں انہاں لوگاں نو جڑے اپنے بڑے گندیاں زباناں نال دعوے کردے نے کہ نبی پاک دی وفات پاک تو بعد صرف 3-4 رہ گئے سن باقی پھر گئے سن او کافراں تو ہی پرلے درجے دے گندے خندیر کافر نے جڑے نبی پاک دے یاراں دے بارے آکھن اللہ دے پیغمبر تے ایمان لیان تو بعد نبی پاک دا کلمہ چھوڑ گئے سن انہاں ورگا کافر اس کائنات وچ ہے ہی کوئی نہیں ببانگے دول میں بات کر رہے ہیں لوگ چھپ کے نہیں کافر کہہ رہے ہیں جڑا اس پیغمبر دا کلمہ پڑھ لوے پھر اس پیغمبر دے دامن نو کدی چھوڑیا نہیں انہیں اپنی جاناں دے نظرانے تے پیش کر دیندے نے پر اس پیغمبر نو چھوڑیا نہیں ہے کدی انہوں نے